بعد الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمير ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے بلا محبت نال مل کے بڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ نہایت ہی واجب الاحترام، قابل صد احترام میرے پیارے عزیز دوستوں، بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ تبارک و تعالیٰ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کیتے۔ دعا ہے جو بے نیاز پروردگار این عاجز کو سچ اتے حق بیان کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ کریم میں کو تو کو کل مسلمانہ کو سونا قرآن پڑھن پڑھاون سمجھن اتے سمجھاون اتے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ میرے پیارے دوستو، اللہ تبارک و تعالیٰ دی ذات دا بہت بڑا کرم ہے کہ جائیں تھاکو سکوں اشرف المخلوق انسان دا درجہ عطا فرمائے، اور مالک نے دین اسلام ورگی نعمت عطا فرمائیے، اور پیارے آقا کریم ورگا سونا نبی سارے اندر مبعوث فرمائے۔ اسا رب دی ای سونی رحمت تے راضی ہوں، رضیت باللہ ربا، اسا راضی ہوں تیرے اللہ ہومن تے و بالاسلام دینا، اور جڑا دین اسلام دیتے اسلام عطا کرن تے بھی اسا راضی ہوں، و بمحمد نبیہ، اور جڑا میٹھا محمد کریم سکو نبی عطا کیتے مولا سائیں تیری نعمت تے بھی راضی ہوں، و بالقرآن اماما، اور ساری رہنمائی واسطے جڑی سونی کتاب قرآن عطا فرمائی مولا اسائیں تیری نعمت تے بھی راضی ہوں۔ صبح شام کی جملے کو ترائے مرتبہ جڑا پڑھ دے اور رب دے شکر گزار بندے میں شمار تھی گندے۔ تے پیارے دوستو، جڑا اللہ نے پیارا محبوب عطا کیتے، سرکار دی آمد دا مہینہ ہے، فقط آمد مصطفیٰ دا ذکر کرن کافی نہیں، بلکہ حضور صلی اللہ علیہ وسلم دا او پیغام جڑے مقصد واسطے پیارے محبوب دی تشریف آوری تھئیے، او مقصد دا بیان کرن بھی انتہائی ضروری ہے۔ سرکار دی آمد دے دو مقصد، پہلا مقصد اللہ تعالیٰ دی ذات دی توحید دا اعلان کرن، دنیا کو دساون جو رب ہے کہ تے پیارے محمد کریم صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہیں، اور دوجے نمبر تے انسانیت دی بھلائی، ہارو غلط کم کنے امت کو روکن جہاں دے وچ انہیں دا نقصان تھی وے، چاہے نقصان دنیاوی ہوئے چاہے آخرت دا ہوئے۔ سرکار دے ہر فرمان انسانیت دی بھلائی ہی نظر آتی ہے۔ توڑے جو لوگاں کو سمجھ نہیں آئی، جو اسلام نے بے حیائی تے برائی کنے منع کیوں کیتے، 1400 سال بعد آکھن تے مجبور تھی گئن بدکاری کرن نال ایڈز دی ہو جائیں بیماری لائق تھی دیئے
جڑی لا علاج ہے۔ واقعی اسلام دا پیغام سچا ہا، ولا تقربوا الزنا انہو کان فاحشہ۔ اسلام نے 1400 سال پہلے یہ جڑا حکم دیتا ہا، یہ حکم انسانیت دی بھلائی واسطے برحق کا۔ ایویں پیارے دوستو، اج پاک محبوب دا اے پیغام جتا سرکار نے حقوق اللہ دا ذکر کیتے، اتا حقوق العباد دی حفاظت دی پاک محبوب نے بہت زیادہ امت کو درس عطا کیتے۔ حقوق العباد فقط اے نہیں جو کہیں دا حق نہ کھاؤ، بلکہ اسلام تے اے آدے اے رسول دا کلمہ پڑھن والے کہیں دا دل بھی نہ دکھاؤ۔ میں جڑی آیت کریمہ پڑھیے ذرا ہی آیت دا مفہوم تھوڑی گئی توجہ، قربان تھی محمد پاک نبی دے غلاموں، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر اعلان فرمائی، یا ایوہ الذین آمنوا اجتنبوا، اے ایمان والو انہاں برائیاں کنے اپنے آپ کو بچاؤ۔ اے او برائیاں جڑا دوجے انسان دے دل کو مونجھا کر دیں دے نو ان دی عزت کو ٹھیس پہنچے دے۔ اسلام کہیں دی عزت گراون دی اجازت نہیں دیں دا، بلکہ جناب والا انسانیت دی حفاظت پیا فرمائیں دے۔ مالک نے فرمائے لوگوں اپنے آپ کو بچاؤ، کیڑی چیز کنے کثیر من الظن، کہیں دے بارے بدگمانی نہ کرو، جے تک گال دی تصدیق نہ تھی وے ایویں کہیں دے بارے گمان نہ کرو جو اے بندہ گناہگار ہے، اے مجرم ہے، اے عاصی ہے۔ اسلام اجازت نہیں دے گا بدگمانی کرن دی۔ بدگمانی بندہ تاں کریں دے جدن ان دے اندر تکبر پیدا تھی دے، اپنے آپ کو چنگا سمجھ دے، دوجے بندے کو ہلکا سمجھ دے۔ اسلام دے خبردار کہیں دے بارے گمان نہ کیتا کر، اور کیوں نہ کیتا کر؟ فرمایا ان بعد الظن اسم، کافی سارے گمان ایہو جائے ہوں دن جدن تحقیق تھی دیئے اون گال دا نتیجہ نکل دے گال غلط ہوں دیئے، کافی سارے گمانے دا انجام گناہ تے مبنی ہوں دے۔ مالک نے دوجے نمبر دے فرمائے وَلَا تَجَسَّسُوا، خبردار اے کلمہ رسول اللہ دا پڑھن والے کہیں بندے دی جاسوسی بھی نہ کیتی کرو، کہیں دی تووچ نہ رائے کرو، کہیں دا پیچھا نہ کیتا کرو۔ ہر وقت دوجھے بندے دی تووچ جڑا بندہ ران دے وہ کو بے بندے وچ عیب نظر دن، اپنی ذات کو عیب کنے پاک سمجھ دے۔ اسلامی چیز دی اجازت نہیں دیندہ۔ کریم نبی صلی اللہ علیہ وسلم دا فرمانے صحیح فرمائے جڑی اکھ جاسوسی کریں دیئے، کہیں دے گھر تاک دھاک کریں دیئے، میں مصطفیٰ دا دل لا دے انہیں جہنم دی بھاوی چو سیخ تپاواں ان دی اکھت پوڑ دیواں، اکھ دانا باہر کر ستا جن دی اکھت رسول اللہ سیخ جناب دو رکھ دی جہنم چو تپا کے لامل او اکھی دیکھن دے قابل نہیں رہا دی، نہیں جہان دیکھ دیئے نہ اون جہان دے دیئے۔ ہی وسط اسلام نے منع فرمائے وَلَا تَجَسَّسُوا، خبردار کہیں دی جاسوسی نہ کرو۔ توجہ ہے یہ سارے روز مرہ دے معمولات ہیں جڑا قرآن کے بیان کریں دے۔ سرکار صرف کلمے تک گال محدود نہیں رکھی، نماز روزے تک نہیں، عزت نفس دی حفاظت دی ضمانت بھی اسلام پہ دے دے۔ اور قربان تھی وہاں اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دے اندر اعلان فرما دیتے او لوگوں خبردار جاسوسی کہیں دی نہ کراہے۔ اج ساڑے دور زمانے دا حالات کیا ویندے بن دن؟ میرے سجنوں قرب و جوار دے اندر نگاہ کرو،
ہر بندہ دوجے بندے دی ٹو وچ لگا ودے دی زمین کتنا، ان دی اولاد کتنا، ان دی بینک بیلنس کتنا، ان دا کاروبار کتنا۔ وہ سجنا تیرے کولو اپنے عملے دی پوچھی تھیمنی ہے، تو دوجے دا ذمہ وار کائن میں خبردار اسلام اجازت نہیں دینا۔ بل سب کنے خطرناک عمل جڑا اج کل دے دور چ رواج پا گئے، اللہ دا قرآن فرمیندے والا یغتب بعضکم بعضا، خبردار تواڈے وچوں کوئی بندہ کہیں دوجے دی غیبت نہ کرے۔ توجہ ہے، غیبت عہد کہیں کوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حاضر تھے، آقا ایک بندے وچ عیب ہووے، اندے وچ کمی ہووے، کوتاہی ہووے، غلطی ہووے، اگر اساں ہوں غلطی دا ذکر کروں اے تا غیبت کہیں نہیں، اے تا اندے وچ ہے پئی، نبی سے فرمایا ہی شاید انا تے غیبت ہے۔ اگر اندے وچ کمی کہیں نہیں ول بیان کیتے وے ایک تے بہتان آکھیا ویندے، بہتان دا گناہ غیبت کلو بھی زیادہ۔ آج سارے معاشرے دا حال کیا بن گئے، کوئی چوک، کوئی ہوٹل، کوئی بیٹھک، کوئی دیرہ، کوئی سرا، کوئی محفل غیبت کنے خالی کہنی، کتائیں جناب والا علاقے دے منبر دا گلا، کتائیں تھانے دے سجو دا، کتائیں مسجد دے امام دا، کتائیں زمیندار دا، کتائیں تاجر دا، کتائیں سوداگر دا، انہیں جو محفل شروع تھی دیئے انہیں جوان پھیرا جو دیں دل کہیں کو معاف نہیں کریں دے، جنہیں فرضی ناتے ہوئے ایدی توجہ نال قرآن نہیں پڑھدا، ایدی توجہ نال نماز نہیں پڑھدا، جیدی توجہ نال بے دے عیب بیٹھا کرویں دے، فلانے بندے وچے عیب فلانے وچے عیب وہ کملا دوجیں دے عیب نہ کھول، ذرا اپنے گربان جھاتی پا، رب دے قرآن نے سختی نال منع فرما چھوڑے، وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا، خبردار تھوڑے وچوں کوئی بندہ کہیں دی غیبت نہ کرے۔ اے مولا جے غیبت کروں وال فرمایا اَيُحِبُّ أَحَدُكُمْ، تھوڑے وچوں کوئی بندہ یہ گال کو پسند کرے سی، کیڑی گال کو اَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا، سکا بھرا مویالا تھا ہوئے اندے گوشت دے ٹکڑے کپ کپ کے جیندہ بیٹھا کھاوے۔ توجہ ہے، قرآن نے مثال کیا پیش کی ہے، کتنا اعلیٰ مثال۔ بھرا پیارے ہوندے نہیں یا کائنا، ایمان نال لساؤ، کوئی بندہ گوارا کریں دے سکا بھیرا مویا لاتا ہوئے گوشت دا ٹکڑا کپ کے کھاوے، اللہ فرمائے فَكَرِهْتُمُوهُ، تو سا ہرگز این شے کو پسند نہ کرے سو، ہرگز تھوڑا ضمیری چیز کو گوارا کائنہ کرے سی، این کام کو تو سا معیوب سمجھ سو، غلط سمجھ سو۔ اللہ فرمائے جی میں گال کو جناب تو سا چنگا نیوے سمجھ دے، ول بے دی غیبت کرن دا گناہ این کنے بھی وڈا ہی وے، فَكَرِهْتُمُوهُ، جلے پسند نیوے کریں دے، ول غیبت کیوں پسند کریں دو، وَاتَّقُوا اللَّهَ، اللہ کنے دردے کیوں نیوے، رب دا خوف کیوں نہیں اندہ تھوڑے دلہ وچ۔ میرے پیارے بھائیو ذرا توجہ کرائے، رسول کریم صلی اللہ علیہ وسلم سفر دے ہوتے ہیں، ایک غزوے تے سرکار تشریف گھن گئے، صحابہ اکرام دی جڑی مجاہدین دی جماعت آئی، انہاں نال میدان جنگ جو خود خادم بھی ہوندے آن، جڑے انہاں دے جناب سواریں دی حفاظت اتے مجاہدین واسطے روٹی تے قیام تام دا انتظام کریں دے ہن۔ ایک باورچی ہے خادم جناب سیدنا صدیق اکبر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت چاہا، او تھکا ترٹا جو ہے ستے ان دی آنکھ لگ گئی ہے، ان جلے مجاہدین کھانا کھاون بیٹھے ہیں، وہ سارے دے خادم اپنے سرداریں واسطے، اپنے مجاہدیں واسطے، غازیں واسطے کھانا تیار کر کے گھننا ہے، لیکن آپ دا جڑا خادم وہ خالی روٹی چاہ کے آ گئے۔ فرمایا سالن تیار نہیں بھی کیتا، حضور میں سام رہا ہاں، میری آنکھ لگ گئی ہے،
نیندر نہیں اکھڑی زبان تو نکلے یاد تو تا ہر وقت ستا ہی رہ دے توجہ ہے یہ تا ہر ویلے ستا رہ دے تے ان کو بچے نے جو سرکار دی خدمت وانے کچھ سالن گھننا جو اسا روٹی کھاؤں انہی گال تے توجہ کر بظاہر گال معمولی ہے لیکن جلے سالن گھنن گئے حضور فرمائے انہیں سالن کیوں منگوائے وہ تا بھیرا اپنے دا گوشت کھادی بیٹھے سیوں کی میں فرمائے ترے کانڈ پچھو آکے نے تا ستا رہ دے یعنی اتنا گال بھی گوارا سرکار نہیں کی تھی اتے سارا کیا حال ہے سارے محفلیں دا کیا حال ہے سارے کچاریں دا کیا حال ہے سارے ہوٹلیں دی میٹنگ دا کیا حال ہے میرے بھائیو ذرا اپنے حالات کو سدھارو جے کلمہ رسول اللہ دا پڑھے وے والپاک نبی دے فرمان تے بھی عمل کرو صحابہ کرام دے وچوں ایک نوجوان مسجد نبی وچ آئے نماز دی ادائیگی واسطے اور میرے بل توجہ کری میں سارے مضمون دا نچوڑ پیا بیان تقریر دا ٹائم مک گئے پیغام آئے ڈی پی او صاحب دی اہم میٹنگ گئے کھلی کچہری ہے تے او تشریف گھنن دے پین کچھ لمحے بیان کو طول لیو جے تک کو نہ آوے تے میں مجبور ہاں 5-7 منٹ یا میں اگلا پروگرام میرا لیٹ پیا تھی دے جتا میں پہنچ رہے توجہ کرا ہے انہیں ساری تقریر دا نچوڑ پیا پڑ دا میرے پاک محبوب دے غلام ہو مسجد نبوی مدینے پاک دا شارے اللہ اکبر میرے پاک محبوب مسجد موجود ہیں ایک جوان جناب والا گھر کنے ٹریے وضو بنائے سی سرکار دی مسجد جامن لگے اڈانو رستے دے اندر ایدو زبان مصطفیٰ اعلان کیتے جڑا جوان ہونے مسجد دیں دروازے کنے گزر سی صحابہ تسا گواہ تھی وڈو میں محمد کریم اعلان پیا کریں داؤ سدھا جنتی جوان آیا کہنی جنتی ہو من دا اعلان زبان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو پہلے ہو گئے قربان تیمہ صحابہ جا نگاہیں ان دروازے تے مرکوز تھی گئے نگاہیں ٹک ٹکی بد کے لگیا ہو جائے جو کیرا جوانے جڑائیں دروازے کنے گزر دے صحابہ فرمین دینا سا ڈٹھے مدینے دان ساری ہے ادھیر عمر دا جوانے وضو کی تھی اندے اجن وضو والے آدھا پانی نال نہ مل انہیں جناب والا مسجد دروازے کنے آئے آتے سرکار دی غلامی وچ کچاری وچ بہ گئے صحابہ فرمان رسول سنی بیٹے ان دلی دل دے اندر ان دی قسمت ناز بیٹھے کریں دیا بڑا خوش قسمت جوان ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی دے جنتی ہومن دا اعلان فرمائے صحابہ فرمیدن لوچے دی ولی میں مسجد کچاری لگی پئیے سرکار بیٹھن وقت اعلان تھے مارکا جڑا جوانی دروازے کنے اوسی گواہ تھی ونجو او جنتی کریم محبوب دے غلامہ دے نسوت نگالا کے بیٹھے ہیں او کیڑا خوش قسمت انسان ہے جڑا اجوی جناب جنت دی ٹکٹ پیا گھندے زبان مصطفیٰ تو پیا نکل دے صحابہ دا ایمانا نہ رب دا قرآن غلط ہو سکدے نہ رسول اللہ دا فرمان غلط ہو سکدے میرے پاک نبی اعلان کیتے آمن والا جوان دوجھے دیوی ہکو مدینے دان ساری ہے ہکی حالت جے وضو کیتی اندے جسم پرنم اجر تک پانی موجود ہے مسجد دروازے وچوں آئے دل چادن واہوے جوانا کیڑا خوش قسمت ہی آیا پیچھے ہی تیرے جنتی ہومن دا اعلان پہلے کھڑا تھی صحابہ فرمیدن تریدھا دی آئے والمسجد نبی دی اندر جمع غفیرے والزبان رسالت تو اعلان تھے جرہ دوان آندہ پہ صحابہ و سدھا جنتی ہے اللہ اکبر نبی دے غلاموں ایک نوجوان صحابی حضرت عبداللہ سین فرمیدن میں کوئی عبادت دا وڈا سوکا میں دل سوچیں بابے کنے پچھا چاچے کنے پچھا ہی دے حالات کو دیکھا ایک رنگ ایک عمل ودا کریں دے آدھا بعد چھے جنت یا خوش خبریاں پہلے کھڑیاں مل جائے
توجہ ہے، دیکھاں تے صحیح جوان کمال کیا ہے، اندے اندر جناب والا کیری کی شان ہے کہ رندے کمل کریں دے جو زبان رسالت تو جنتی ہومن دا اعلان کھڑا تھیں دے نبی دا غلامہ دے نماز مکیے شام تھئیے او بابا گھر دو ٹوریے حضرت عبداللہ وینال ٹورین او دروازے دے اندر گئن آپ نے دستک دیتی چاچا منت لا اجرات میں کو اپنا مہمان بن گیا، مقصد و نیکی دی تلاش آئی جو کیری نیکی کریں دے جو خدائی راضی ہے تے مٹھا مصطفیٰ اندے ہوتے راضی ہے۔ فرمیندن میں ڈٹھا ہے میں انتظار دے اندر اے ہنے جوان اٹھ دے وضو کریں دے نوافل پڑھ دے انہیں اللہ دے قرآن دیا تلاوتہ کریں دے انہیں بہت بڑی عبادت تے ریاضت کریں دے۔ فرمائے میں بظاہر دے کپڑا پاتی پیا لیکن کپڑے کو پاسے کنے کھولتے انتظار دے اندر میں تانگے چا رات ڈھل بھی رہ گئی ہے جوان اللہ دا ذکر کر کے ستے ساری رات سکون فرمائے سے میں کہ رات تے اج سکون دی ستے تہجد دے ٹائم اٹھے نماز پڑھی اس اے تا ہر بندہ تہجد بھی پڑھ دے نماز بھی پڑھ دے عبادت کوئی بھی ہے جن دی وجہ کنے خوشخبری جنت دی ملی ہے۔ فرمیندن میں دوجھی رات وقت مہمان تھیا ولوی ساری رات جوان دی تاکج رہ گیا اجھو کوئی عبادت کریں دے اجھو جناب کوئی نوافل پڑھ دے وہ لوگ تے نیکی دی تلاش دے اندر نکل دے ہن جری نیکی یہ کریں دے میں کنے وقت نیکی کرا جے نوافل پڑھ دے میں زیادہ پڑھا جے قرآن پڑھ دے میں زیادہ پڑھا تے کسا کو جستجو تے کرنی چاہی دیئے لیکن اسا کیرے پاسے سفر شروع کر دیتے اسا لوگاں دے آئے تلاش کرن شروع کر دیتے ہیں اگے تے لوگیں جا جناب خوبیاں تلاش کریں دے انہاں دی عظمت بولیں دے فرمائے ترائے راتی مسلسل گزریں میں کو کوئی ایسا عمل نظر نہیں آیا جڑا جناب والا انما کھڑا کریں نہ ہوئے باقی لوگیں کنے ہٹ کے کھڑا کریں تریجے دیں آخر میں اللہ پیا میں یہ چاچا مہمان بنن دا عذر بنائنی زبان مصطفیٰ تو تیرے جنتی ہومن دا ترائے دی مسلسل اعلان رسول اللہ دی زبان اقدس کریں میں اپنے کنے نال سنی میں ان نیکی دی تلاش سے چاہیا جری نیکی تو کریں دیں تے جن دی وجہ کنے خدائی راضی ہے تے مٹھا مصطفیٰ راضی ہے میں کو نیکی دسا و عمل دسا کہ یار میں تیرے سامنے میرے اعمال بھی سامنے میری نماز میری عبادات بھی سامنے لوگ اپنے چنگائیں کو لکیں دے ہن اسا ایک غریب کو جوڑا پاؤں فیس بک تے اشتہار لویں دو خبراں لویں دو غریباں وچ سردار مال کھڑا وندے دے غریبیں یتیمیں کو کپڑے کھڑا دیں دے شریعت دا حکم سجے ہاتھ نال دے کھبے کو خبر نہ لگے کہیں دی عزت نفس مجروح کر کے نہ دے کہیں کو بھکاری بنا کے نہ دے او قربان تھی ماں لوگ نیکی کو لکامن دا زور لیں دے حل آدھے پترا میں جری عبادت کی تھی تیرے سامنے آدھے نا چاچا کوئی عمل ضرور ہے جیڑا میری نگاہ کنے اٹھا لے اللہ اکبر بڑی جستجو دے بعد جوان ونن لگے اون بزرگ نے رو کے آکھے رک وے جوانا جری جستجو وچ ترائے راتی جا کے گزاری نہیں خالی نہ من او عمل سن کے وقت توجہ ہے جے تھوڑی توجہ ہوئے میں ان صحابی دا عمل دسانا چاہ تو سامی اپنے اندر او کوشش کرے سو نیک عمل پامن دی تاکہ تو ساوی جنتی تھی بنو اساوی حضور دے غلامے دی صف چرال بنو ان جوان نے آنکھے یار ڈٹھائی نماز میں بھی ہوئے پڑھ دا
جی میں تساں پڑھ دو روزے میں اوے رکھ دا جہاد اوے کریں دا جیڑا عمل تو ودا گلیں دی سن او عمل ہے میں اپنے دل دے اندر کہیں دے بارے بغض نہیں رکھ دا کینہ نہیں رکھ دا نفرت نہیں رکھ دا حسد نہیں رکھ دا میں کہیں دی توبت نہیں رہندا کہیں دی جاسوسی نہیں کریں دا کہیں دی غیبت نہیں کریں دا اللہ دے قرآن تے اوے عمل کریں دا جی حکم بے نیاز نے فرمائے میری نگاہ میں سارے چنگل سب تو ہلکا میں ہاں باقی سارا جہان چنگا یہ عمل جڑا تیرے نگاہی کنے اٹھارے ادے وے چاچا مبارک بہت ہوئی تو عمل لکائی رہ گئی ربی دسا دیتے رب دے رسولی دسا دیتے تیرے جنتی ہومن دا اعلان فرما دیتے ایمان نال دساؤ اے عمل چنگا ہے یا کائنا اگر اساں غیبت کنے بچ ونوں جاسوسی کنے بچ ونوں الزام تراشی کنے بچ ونوں اساں بھی انہاں خوش قسمت لوگیں دی لسٹ شامل تھی سکدوں اساں بھی انہاں خوش نصیب لوگیں دی لسٹ جا سکدوں کوشش کرو میرے بھائیو اپنی زبان دی حفاظت کرو آمنہ دے لال نے دو چیزیں دی حفاظت تے گارنٹی عطا کی تھی رسول اللہ دی گارنٹی تے یقین ہے یا کائنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو چیزیں دی ضمانت تو سندیو حضور کیرا چیزاں سرکار فرمائے ایک زبان دی حفاظت دی ضمانت لیو ایک اپنی دنیا کنے گوڑیں تک شرمگاہ دی حفاظت دی ضمانت لیو صحیح فرمائے دو چیزیں دی ضمانت تو سندیو جنت دی ضمانت حکم خدا آپ عطا کرے سا اللہ کنے دعا ہے جو بے نیاز پروردگار تھاکو ساکوں انہاں دو چیزیں دی حفاظت کرن دی توفیق بخشے انہیں ایک منٹ مارکا سنتا شروع کرن تو پہلے آج خطبہ کاری سے دے سے